اللہ دی ذات تے یقین ہے جڑے آ کے قرآن مجید دی تعلیم حاصل کرے سن انشاءاللہ بس او بڑے ہو کے دین دے باغی نہ بن سن انشاءاللہ۔ اے اما تربیت پئی کریں دی اپنے پتر دی، ہن پتر بڑا تھی گیا ہے، بھجن دھرکن دے قابل ہو گیا۔ ادے والد ملک شام وچ راندا ابراہیم علیہ السلام، انہاں خواب آیا ہے، خواب وچ ویکھدے نے کہ میں اپنے پتر نو کی پیا کریندا جی حاجی صاحب سینت نہ ہو گئے جاگنے پہ ابراہیم علیہ السلام کو خواب ویکھیا تے وقت لگے آئے اتھے اما ہاجرہ دے کول او جتھے راندی آئی مکہ شریف اتھے آ گئے بس آ کے